الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أيها المرسلين وعلى آله وأصحابه وأهل بيته وأولياء ملته وعلماء أهل سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. تمام احباب ذرا جلدی جلدی درود و سلام پڑھ لو. گونج پہ جائے درود و سلام کی. صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا خاتم النبیین. کاف ککھاں دیا کلیاں کاف ککھاں دیا کلیاں ڈھیر کھلیاں تے چونے دار حویلیاں دیا نے وقت اکھڑے سفڑے لنگ جاندے گلا یاد سجنا دیا رہندیاں نے. جدوں ملک الموت نے آیا آڑ پھرا مہندیاں ہتھاں نو لگیاں رہندیاں نے. اور بارش شام پہ ادوں یاد آندے جدوں کل مصیبتاں میں. میں ذوق پورا کر دیاں گا لیکن ذرا بول دے سبحان اللہ. جی میں پہلے خطبہ پڑھے ہے وہ دوران جڑا مائک اور ساؤنڈ دی اپریٹ کیتی ایک دوست کو گزارش ہے کہ ایویں ذرا ایک باری چلا دیو میں ذرا 5 منٹ من پورا کر دیاں. ذرا ذوق نہ راجہ جاگ جے میں تقریباً پہلی مرتبہ جامعہ مسجد لال شہباز دے اندر آیا اور لوکاں دے ذوق دے مطابق بولنا. تو تسی بھی جامعہ فروغیہ والے ذرا ذوق بخاؤ. آؤ میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر اس حدیث دے راوی میرے نبی دے یار نے میرے نبی دے دیوانے نے میرے نبی دے مستانے نے شمائل رسالت دے فرمانے نے ایک اپنی والد دے غلام جنابی حضرت عبداللہ ابن عمر میرے نبی دی بارگاہ دے اندر بیٹھے نے. سرکار دے غلام فرمانے نے رأیت النبی میں نبی پاک دے چہرے دی زیارت کی تھی. سرکار دے چہرے دی زیارت کی تھی. میرے نبی دے یاروں یار نے جڑے سرکار دے چہرے دی دید کر دینے نالے عید کر دینے نالے دید کر دینے نالے عید کر دینے. اے میری کملی والی دی یار فرماندے نے میں اج رات دعا کرنا یا فجر دے معبود دیوانے آ کے بیٹھے نے. منشی عبدالسلام سلطانی نے اے سارے سباب دی محفل جا کے بیٹھے نے. اج رات سونا اے اکھیاں دے دروازے بند ہو
دے دروازے بند ہو جاون بختاں دے دروازے کھل جاون حسنین دے نانے دی زیارت نصیب ہو جائے حسنین دے نانے دی زیارت نصیب ہو جائے اے میرے نبی نے یار بربادی نہیں میں نبی کی بارگاہ دے اندر حاضر سا کبھی والے نے جنگ دا اعلان فرمایا بڑے بڑے میرے نبی کی بارگاہ دے اندر جن صحابہ حاضر ہو گئے میرے نبی دے غلام حاضر ہو گئے ایک نبی دا یار جڑا ساروں قطار پہ روندا ہے نبیاں دے سلطان نے فرمایا میرے غلامو تیرے رون دی وجہ کی رونا کیوں پیا ہے اد کرتا سونیا میرا باپ تے میری ماں عمر رسیدہ نے او ضعیف العمر نے بڑے ہو چکے نے نہ میری ماں خود کھا سکتی ہے نہ میرا خود باپ کھا پی سکتا ہے میں اپنے باپ دی بھی خدمت کرنا میں اپنی ماں دی بھی خدمت کرنا جب میری ماں نو پانی دی ضرورت پیندی ہے میں اپنی ماں نو پانی پلانا میرے باپ نو پانی پین دی ضرورت پیندی ہے میں اپنے باپ نو پانی پلانا کھانا کھلانا سن میرے نبی دے جملے جڑا بندہ بول کے سبحان اللہ ماشاءاللہ دی مینوں تاج دے رہا ہے تو انشاءاللہ مزہ آ جائے گا مولوی دی حوصلہ افزائی ہو جائے گی تے عبدالسلام سلطانی دی قبر دے اندر میرے نبی دی زیارت ہو جائے گی میرے نبی دی زیارت ہو جائے گی میں کو سنن واسطے میں دیکھ رہا مسجد لال شباب دے وچوں چل کے کنے میرے نبی دے غلام آئے نے اللہ آنا دے بیٹھنا قبول فرمائے میرے نبی نے فرمایا میرے غلامہ جا اپنے گھر وچ چلا جا اپنی ماں دی بھی تو خدمت کر اپنے باپ دی بھی خدمت کر سونیا تسا جنگ دا اعلان فرمایا ہے مینوں او بھی یاد آوندا ہے ماں دی خدمت باپ دی خدمت یاد آؤندی اج تے لوکی مولوی گاندے نے مولوی صاحب جڑا ماں دی شان سنا دے او نام خان جڑا ماں دی شان سنا دے باپ دی شان تے کوئی نہیں ہاں ہم میرے نبی دے غلاماں نبی پاک سرکار نے فرمایا جا اپنے گھر وچ چلا جا انہاں توبہ دی خدمت کر اللہ تینوں جہاد نالوں بھی زیادہ ثواب عطا فرمائے گا اللہ تینوں جہاد نالوں بھی زیادہ ثواب عطا فرمائے گا میرے نبی دے غلاماں اگر تیری حیاتی اندر اگر تیری زندگی دے اندر ماں زندائی باپ زندائی دادا چودھری باپ زندائی ماں زندائی باپ دی بھی خدمت کر ماں دی بھی خدمت کر اگر تو پیرانو ایک ایک ہزار دینا ہے مولویاں نو ایک ایک ہزار دینا ہے اور حافظ قاریاں نو ایک ایک ہزار دینا ہے منگر والیاں نو ایک ایک ہزار دینا ہے اے اپنے اپنے پیران نو ہزار ہزار دینا ہے مسیحاں نو ہزار دینا ہے مدرسیاں نو ہزار دینا ہے بچیاں دی شادیاں کرنیاں تے ہزار دینا ہے کبھی اے دے میری ماں گھر وچ بیٹھی ہے میرا باپ بڈھا گھر وچ بیٹھا ہے میں اپنی ماں نو بھی ہزار دے دیواں اپنے باپ نو بھی ہزار دیواں لے اماں تو بھی اپنی مرضی دی چیز کھا ابا تو بھی اپنی مرضی دی چیز کھا لے میرے یارہ دے میرے نبی دے غلامہ نو سمجھ آ رہی پھر جارہ مؤذن کہہ دے سبحان اللہ ہاں میرے نبی دے غلامہ اج اللہ نے فضل عطا فرمائے اللہ نے زندگی عطا فرمائی ہے پھر اپنی ماں دی خدمت کر اپنے باپ دی بھی خدمت کر جڑے لوگ آندے نے میں گھر وچ پیسے لے کے آنا اے پیسیاں دا پتہ کوئی نہیں چلنا گھر وچ برکت کوئی نہیں بچے گھر نہیں مندے اے دنیا گھر نہیں مندیاں اونوں میں لمحہ فکریہ دینا اگر تیری ماں زندائی تیرا باپ زندائی اینا توبہ دی خدمت کر تیری زندگی بہار آ جائے تیری
صدقے تے قربان جاواں الرضا ساؤنڈ والے نو بھی میں سات سلام پیش کرنا جڑا خوبصورت آپریٹنگ کر کے تواڈے تک میری آواز پہنچا رہے ہیں ذرا محبت دے نال سنی اگر اللہ نے زندگی عطا فرمائی ہے اینو ضائع نہیں کرنی نماز بھی پڑھ قرآن بھی پڑھ تے ماں باپ دی بھی خدمت کریں انشاءاللہ زندگی چ بہار آ جائے گی صدا نہ پاوے اے بول بول بولے صدا نہ پاوے بہار صدا نہ پاوے اے حسن جوانی اے صدا نہ صحبت میں آخری گل کر کے اجازت جاواں گا میرے نبی دے یار بڑی محبت نال بیٹھے نے بڑے پیار نال بیٹھے نے اے میں چوری چپ کے اپنا دامن اٹھا کے رب کائنات دی بارگاہ دے اندر دعا کرنا یا اللہ اے تیرے محبوب دے امتیاں نے تیرے محبوب دے غلاماں نے تیرے محبوب دا کلمہ پڑھن والیاں نے اپنے چاچے دی اصالے ثواب واسطے اپنے بھائی دے اصالے ثواب واسطے کسی نے اپنے مامے دے اصالے ثواب واسطے منشی عبدالسلام سلطانی میری اصالے ثواب واسطے یہ محفل کروائی میں تیری بارگاہ دے اندر ہاتھ چک کے تے دامن پھیلا کے دعا کرنا یا اللہ قبر دے اندر جنتی بچھونے عطا فرما جنتی بچھونے عطا فرما آپ میرے کمی والے سرکار جلوہ فرمانے میرے نبی دی بارگاہ دے اندر ایک نوجوان روندا روندا آ گیا میرے نبی نے فرمایا او نوجوانا رون دی وجہ کی ہے یا رسول اللہ میرا باپ میری قمیض دے اندروں میری جیب دے اندروں کچھ پیسے نکال لیندا ہے کچھ پیسے کٹ لیندا ہے سونیا کتنی دن ہو گئے میں اپنے باپ نو آکھیا ابا میری جیب دے وچوں پیسے نہ کڈیا کر میرے کولوں اجازت لے لیا کر میں سونیا تیری بارگاہ حاضر ہویا اے اللہ دے نبی تسی فیصلہ فرما دیو میرے نبی نے فرمایا او نوجوانا تیری گل سن کے میں کلا فیصلہ نہیں کراں گا جا اپنے باپ نو میری بارگاہ دے اندر لے گیا نوجوان دوڑے آندا ابا آ تینوں نبیاں دا سلطان پیا بلاندے میں تیری شکایت لا کے آیا تساں جڑا پیسے نکال لیندے ہو میرے نبی دے غلامو جڑا توجہ نال سننا باپ دی شان سناون لگا سیدھے جٹھت پاون لگا تیرا عقیدہ مضبوط بناون لگا اے انگلی پھڑ کے مدینے دی سیر کراون لگا ذرا ذوق نہ بولیا کہ سبحان اللہ ایسا جڑا سبحان اللہ ماشاءاللہ آکھاں گے اے مرحوم نو جڑا ثواب قبر وچ ملدا رہے گا باپ آ گیا میں صدقے جاواں جدو باپ ٹر آئے باپ ضعیف العمر عمر رسید آئے اے آسا پھڑے آئے آسے دے سہارے کمر جھکا کے چل پیا باپ بھی اور بیٹا بھی چل پیا باپ بھی آ رہے بیٹا بھی آ رہے اور باپ شیر پڑھدا ہے باپ جملے بولدا ہے آندا بیٹا میں بڑیاں محنتاں مشقتاں دے نال تیری پرورش کیتی بڑیاں محنتاں کر کے میں تینوں بڑا کیتا ہے اج تو جوان ہو گیا میں بڈھا ہو گیا تو نبیاں دے سلطان دی بارگاہ دے اندر باپ دی شکایت لے کے چلا گیا ہے اے چل دیا جدو باپ تے بیٹا دوویں میرے نبی دی بارگاہ وچ حاضر ہو گئے میرے نبی نے دیکھیا عمر رسیدہ پاپا ہے ضعیف العمر پاپا ہے کمر جھکی ہوئی ہے کمزور ہے میرے نبی سرکار اٹھے اور نبیاں دے سلطان اٹھے میرے نبی نے پاپے نو پھڑ کے اپنی بارگاہ دے اندر بٹھایا جدو باپ تے بیٹا بول
بولن لگے اے فرشتیاں دے سردار سید الملائکہ، فرشتیاں دے سردار، فرشتیاں دے مانیٹر، فرشتیاں دے استاد، اے سید الملائکہ، فرشتیاں دے سردار جبریل میرے نبی دی پاک وچ حاضر ہو گئے۔ عرض کیتی اللہ دے نبی فیصلہ نہ کرنا، پہلے بابے کو او الفاظ سن لو جڑا بابا رستے وچ بولدا آیا۔ میرے نبی نے فرمایا بابا جی دسو جڑے شعر دے جڑے الفاظ دے جملے تسی رستے وچ بولدے آئے ہو او تے ذرا سناؤ۔ سنو میرے نبی دے غلاموں، میں آخری لمحہ فکریاں دے رہا، میں آخری میسج دے رہا، میں آخری پیغام دے رہا۔ جنہ دے گھر باپ ماں تے زندہ نے اپنے ماں دے باپ دی خدمت کرو، ماں دے کولوں دعا کرواؤ، باپ دے کولوں دعا کرواؤ۔ مسجد وچ مولوی بیٹھا ہے اوتھے بعد وچ جاؤ، اپنے آستانے پیر بیٹھا ہے اوتھے بعد وچ جاؤ، جب یونیورسٹی سکول وچ استاد بیٹھا ہے اوتھے بعد وچ جاؤ، مدرسے دے اندر قاری قرآن بیٹھا ہے اوتھے بعد وچ جاؤ۔ جیڑی بڈھی ماں دے باپ بیٹھے نے پہلے اوتھے دعا کرواؤ بیڑا پار ہو جائے۔ ہاں میں دسنا جانا آخری جملے بول رہا ہوں۔ میرے نبی نے فرمایا بابا جی جڑے رستے اندر الفاظ بول دے آئے ہو، جملے بول دے آؤ وہ دے سناؤ۔ بابا جی نے ہاتھ جوڑ لے عرض کرتے نے سنیا اے میرا پتر جوان ہے، بڑیاں محنتاں تے مشقتاں کر کے میں ایدی پرورش کی دی ہے، اینو جوان کیتا ہے۔ سنیا اج دے میری جیب وچوں پیسے لے لے، اے تواڈی بارگاہ دے اندر میری شکایت لے کے آ گیا۔ میرے نبی حال دے جلال وچ آ گئے، میرے نبی پاک سرکار غصے وچ آ گئے۔ کملی والے سرکار نے جدوں ضعیف العمر بابے دی اے الفاظ سنے، اے جملے سنے، میرے نبی کھڑے ہو کے سرکار دے جملے میں سناون لگا، سینیاں تے ٹھنڈ پاون لگا، تیرا عقیدہ مضبوط بناون لگا۔ میرے نبی نے فرمایا او نوجوانہ سن لے، کانا ابو کا کانا فرمایا کانا ابو کا مالو کا۔ میرے نبی نے فرمایا او نوجوانہ تیرا باپ تیری جیب وچوں پیسے لے لیندا تے لے لوے، کیونکہ تو تے تیرا مال تیرے باپ دا ہے۔ ہاں میرے نبی نے فرمایا کالا ابو کا و مالو کا، تو کہ تیرا باپ تیرے مال اگر جیب بچوں پیسے لے لیتا تے لے لے، کیونکہ تمہیں تے تیرا مال بھی تیرے باپ دا ہے۔ میرے نبی دا غلامہ کیونکہ ماں جنت ہے تے باپ۔ اچھا مینوں یہ دسو بھی لکھاں کروڑاں ارباں خرباں دا گھر بنا لو، خرباں دا گھر بنایا تے 5 لاکھ دا دروازہ نہیں لایا تو خرباں دے گھر وچ جا سکدا؟ اولی بولیا کرو یار، گھر وچ جا سکدا؟ خرباں تے لاکھ پیسے لا کے تو گھر بنا لیا، 2 لاکھ دا دروازہ لایا نا سکون دے نال گڈی بھی واڑ لے گا تے آپ بھی اندر وڑ جائے گا۔ کیوں؟ اسی طرح ماں جنت تے پیو دروازہ ہے، ماں دی خدمت کردا رہنا، امی دعا کر امی دعا کر امی دعا۔ جڑا ابا بیٹھا ہے جڑا ماں دا بھی سر دا تاج ہے، ماں دا بھی سر دا تاج ہے، باپ دی بھی خدمت کر ماں دی خدمت کر۔ میں ایک جگہ تے تقریر کیتی تے مینوں اس طرح دے ضعیف العمر بابا جی ملے، انہاں کہا جی ماشاءاللہ جنی کو تہاڈی صحت ہے سانوں نہیں لگدا تسی ایویں دا بول دے ہو۔ میں تینوں ماں پیو دی گل دسن لگا، آندا جنی کو تہاڈی صحت جدوں تسی آئے جے نا میں آکھیا بھی مولوی نے کی بولنا ہے، پر تسی بولے ہو تو میرا دل خوش ہو گیا، مینوں لگدا تہانوں پیچھے دعا نا ماں تے پیو دی ہے۔
تانوں دعا کیندی ہے ماں دے باپ دی ہے میرے نبی دا غلامہ آج یہ تو چاہنا ہے کہ میری زندگی سمجھ آئے میری زندگی کی بہار آ جائے میرے شادیاں ختم ہو جائیں سختیاں ختم ہو جائیں میرے اندے اللہ کا فضل ہو جائے تے ماں تے باپ زندہ ہی انہاں دی خدمت کر اگر دنیا تو چلے گئے تے قبرستان دے وچ جا کے اوتھے دعا کر میرا بال ہو جائے گا آؤ میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں اس واسطے میرے نبی نے فرمایا اے میرے غلاموں جڑا ماں دے باپ دے چہرے دی زیارت کرے اللہ انہوں ایک مقبول حج دا ثواب عطا فرماندا ہے میرے سپیکر کو کھچتے جاندے مولوی بس کر دے نا میں پھر بس نہیں کراں گا ذرا پیچھے ہو جاؤ آخری جملے دے رہا میرے نبی نے فرمایا جڑا اپنے ماں دے باپ دے چہرے دی زیارت کرے اللہ انہوں ایک مقبول دا حج دا ثواب عطا فرماندا ہے ایک مقبول دا جملے آنے چلا غور کرو میرے نبی نے فرمایا ایک مقبول حج دا ثواب عطا فرماندا ہے نہ لکھاں روپے لاؤنے پے نہ احرام پانا پیا نہ خانے کعبے دے چکر لاؤنے پے نہ قربانی کی کرنی پئی نہ جمرات شیطان نوں ککریاں مارنیاں پیاں نہ صفا مروہ تے دوڑنا پیا نہ آبے زمزم پینا پیا دیگر مناسک حج نہ پورے کرنے پہ گھر بیٹھیاں ماں تے پیو دی زیارت کر لی اللہ مقبول حج دا ثواب عطا فرما دیتا ہے اللہ مقبول حج دا ثواب عطا فرما دیتا ہے ایک میرے نبی نے صحابی اذکر دے سنیا جڑا 100 باری اپنے ماں دے باپ دے چہرے نوں ویکھے کیا اللہ اینا ہی ثواب عطا فرمائے گا میرے نبی نے فرمایا قال نعم ہاں اینا ہی ثواب عطا فرمائے گا کیونکہ میرے صحابہ اللہ دے خزانیاں دے اندر ثواب دی کمی کوئی نہیں جڑا 100 باری ویکھے اللہ 100 مقبول حج دا ثواب عطا فرماتا ہے فرمایا پاک محمدی نے فرمایا کر لو خدمتی ماں باپ دی جس نے کعبہ تکنا ہوئے وہ تکلوے صورت اللہ پاک میرا پڑھنا تھوڑی دوستانہ سننا اپنی بارگاہ عالیہ دن قبول منظور فرمائے اور جنہ نے مثال ثواب منشی عبدالسلام سلطانی مرحوم مغفر اللہ مولدی کامل بخشی فرمائے وما علیہ الا البلاغ